الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے برادر مکرم برادر عزیز جنابی میاں محمد عباس صاحب اپنے والدین مرحومین دے سال ثواب دے واسطے سالانہ اس محفل میلاد شریف دا انعقاد فرما دیں. دعا گو ہاں کہ رب تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دا صدقہ اللہ انہ دے والدین دے درجات دی بلندی فرمائے. انہ دی اس کاوش نو اس کوشش نو قبول فرما کے رب تعالیٰ اجر کثیر عطا فرمائے. اللہ تبارک و تعالیٰ سرکار دے ملا شریف دا صدقہ مزید انہ نو حسرت کشادگی اور رزق حلال عطا فرمائے. چونکہ سارے احباب زیادہ افراد میرے گاؤں دے ہیں ماشاءاللہ، تو میں اس پروگرام دا بالکل بھی مہمان نہیں ہوں، الحمدللہ میں میزبان ہوں کیونکہ سارے میرے اپنے نے الحمدللہ. تو گرامی قدر حضرات، میں زیادہ دیر احباب دی سمجھ خراشی نہیں کرنی. ملا شریف دا ماہ مکرم ہے اور گلی گلی نبی پاک دا ملا شریف ہو رہے ہیں. 1,24,000 کا مبیش انبیاء کرام علیہ السلام تشریف لگے آئے. ہر نبی دا ملاد ہر نبی دا ذکر میرے نبی نے سنایا. واریہ آخری نبی دی تے خالق نے ارشاد فرمایا وخاتم النبیین، فرمایا محبوب صلی اللہ علیہ سارے نبیوں دا خاتم اور خاتم بنا کے بھیجیا.
نبی کریم نے خیال آیا کہ یا اللہ میں سارے نبیاں دے ذکر تے ملاد سنا چلیاں تے میرے بعد نبی کوئی نہیں تے میرے بعد میرے ملاد میرے ذکر کون کرے گا؟ اللہ نے فرمایا سونیا تو سارے نبیاں دے ذکر تے ملاد سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں غلامی انج دے دے وگا جے گلی گلی تیرے ملاد نہ ہو جان تے منوں محمد دا رب کون آکھے گا؟ اسی خوش نصیب اہل سنت و جماعت کے اللہ تعالیٰ نے ساڑی حضور دا ملاد مناوت دی ڈیوٹی لگائی بنیرے بیڑے گلیاں تے بازار سج گئے کہ حضور دے ملاد شریف دا دن قریب آمن والے اللہ کریم نے قرآن مجید میں سورۃ القدر کی فضیلت میں بیان کرنے ارشاد فرمایا تنزل الملائکۃ والروح اللہ فرماتا ہے شب قدر کی فضیلت یہ ہے کہ اس رات فرشتے نازل ہوتے روح یعنی روح الامین حضرت جبریل نازل ہوتے تو جس رات جبریل آوے اور رات قدر والی ہے اور رات فضیلت والی ہے اور رات ہر سال منائی جاتی تو جبریل نے کملی والے دے قدم مبارک چم کے شب معراج میرے نبی نو جگایا تے جے قدم چمن والا آوے تے رات منائی جا سکتی ہے تے کملی والا آوے تے رات نہیں منائی جا سکتی تو پتہ لگ گیا کہ یہ رات سارے تو افضل رات لہذا میں ہر جگہ پورے پاکستان چاہیے پیغام دینا میں تو انہوں بھی ضرور دیواں گا کہ سفید رنگ دا سوٹ نواں سلواؤ ملاد شریف واسطے تے دنیا نو دسو کہ ساڈی اصل عید ہے کہ عید نہ ہوندی تے باقی دا کدے بھی نہ ہوندی اس عید دے صدقے اللہ نے دوسری عید عطا فرمایا روزانہ گھر وچ درود شریف دی محفل سجاؤ گھر والے بیٹھ کے 313 مرتبہ عشاء تو بعد درود شریف پڑھیا کرو بچے پوچھن کہ بابا یہ کیوں اسی کر رہے ہیں کہ دسیا کرو حضور دے ملاد شریف دا مہینہ آ گیا اسا سرکار دی بارگاہ وچ تحفہ پیش کرنا ہے تاکہ حضور راضی ہو جاون ساڈے تے گھر وچ برکات دا نزول ہوے اور اگلیاں نسلاں تک تہاڈا پیغام جاوے کہ اسی سننیاں تے اسی نبی پاک دا ملاد منانا ہے لہذا روزانہ عشاء تو بعد اپنے بچوں کو بٹھا کے درود شریف پڑھ کے خود بھی پانی پیا کرو بچوں کو بھی پلاؤ تاکہ یہ برکات تہاڈیاں نسلاں تک جاون میں ملاد شریف دے حوالے نال جس آیت مبارکہ دا اج انتخاب کیتا ہے اللہ کریم نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی ارشاد فرمایا وہ لوگ جڑے اتباع کرتے ہیں اس رسول بھی جڑا رسول بھی ہے نبی بھی ہے تے امی بھی ہے الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اللہ فرماتا ہے کہ وہی محبوب ہے جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود سی تے انجیل وچ بھی موجود سی الذین یتبعون او جڑے اتباع کردے نے اتباع کی یہ آسان کر کے عرض کراں کملی والے جدو فران دی چوٹی تے کھلو کے اعلان نبوت کیتا تے کفار مکہ نے آکھیا محمد لڑائی جھگڑا کادا کرنا آ جا کدے کدے تو ساڈے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لواں گے اللہ فرما محبوب انہاں نو کہہ دیو لکم دینکم ولی دین تہاڈا دین تہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے کملی والے دی اکھاں چ اتھرو آئے تے رو کے آسمان پر لے کے عرض کی تھی یا اللہ میرے چاچے میرے بابے میرے انگ ساک رشتہ دار میرے آن گوانڈ والے میرے ہمسائے آئے تیرا تے میرا رشتہ توڑنا آئے پر میں نو تیری عزت جلال دی قسم ہے مولا جڑا تیرا نہیں نا وہ محمد دے بوے تے بیٹھا محمد دا چاچا ابو اللہ بھی ہوئے میرا لگتا ہی کچھ نہیں اللہ فرمایا سونیا جو تو میرے پیچھے اپنے چھڑا لگا نا پھر میں نو بھی تیری واللیل ظلفہ چل کھیڑن والے حامیم دے کٹلا دی قسم ہے ایک لاکھ لوگ کے ساری رات نماز پڑھدا رہے جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی کدو اپنا بنا لگے اسی اونوں ہی اپنا بناواں کہ جڑا تیری اتباع دا رنگ چڑھا کے آوے گا جڑا تیری گلی چ گزر کے آوے اسی اونوں ہی فتبعونی یحببکم اللہ اسی اودے نال پیار کراں گے جڑا تیری اتباع کر کے آوے گا تو گرامی قدر حضرات ویسے تے ساری آیت دی حضور دی نعت ہے مگر اس آیت جو میں ایک لفظ تے گفتگو تے ملاد شریف تو ایک لفظ جو سنانا ہے وہ لفظ النبی الامی اللہ فرماتا ہے کہ او نبی ہے جڑا امی نبی ہے امی نبی ام دا معنی ماں ہوندا ہے ویسے تے امی
انہوں کیا جاندہ جڑا کسی استاد کو پڑھیا نہ ہوئے. بعد لوگ ایدہ ترجمہ کیتے ان پڑھ نبی نو کہنا نبی دی بے ادبی تے گستاخی ہے معاذ اللہ. نبی ان پڑھ نہیں ہوندے, بس نبی پڑھے نہیں ہوندے, کیونکہ انہوں نے خدا نے پڑھایا ہوندے. الرحمن علم القرآن, نبی او ہوندے جدہ کوئی استاد نہ ہوئے, وہ اللہ تو پڑھ کے آوے. گرامی قدر حضرات, نبی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, نبی پڑھن نہیں ہوندے, نبی پڑھان ہوندے نے. انج تے لفظ امید مانے کہ جدہ استاد کوئی نہ ہوئے سوائے اللہ تو. مگر مفتی احمد ایران خنائمی گجراتی نے ادھا بڑا مٹھا جب ترجمہ فرمایا. سنیے قرآن. اللہ کریم نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل. اللہ نے رضا فرمایا اے او نبی ہے جڑا نبی بھی ہے امی بھی ہے. مفتی احمدی اور خنائمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے امی جو نکلیا دا مانا ماں ہے. فرمایا نبی الامی دا مانا بنیا ماں والا نبی. عرض کی دیالا سارے نبی ماما والے ہوتے ہیں. اے نبی چکے او بھی نبی ہے جڑا حضرت عیسیٰ علیہ السلام نے جنہ دا باپ کوئی نہیں ماں او نبی بھی ہے. عرض کی دیالا سارے نبی ماما والے نے, پر جدو کملی والے دیواری آئی اللہ نے فرمایا النبی الامی. اللہ نے فرمایا او نبی ہے جڑا ماں والا نبی ہے. فرمایا دنیا بالیو جویں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں, ماما وچ آمینہ ورگی ماں کوئی. ماں دا ذکر کریے جڑی ماں نے سانو میلاد والا رسول عطا فرمایا ہے. میں قرآن جو ماں دی شان سناوا. اللہ نے فرمایا النبی الامی, فرمایا ماں والا نبی. تسی نعت خانہ نو خطیبہ نو کہندے ہو ماں دی شان سناؤ, کیوں؟ کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے. آؤ اس ماں دا ذکر کریے جدی شان بیان کریے کملی والے دے کلیجے ٹھنڈ پہندی ہے. میری تے تو ہاڑی ماں دی بخشش اسے ماں دے صدقے ہونی ہے. وہ ماں جنہوں کملی والے دی ماں بنندہ شرفہ حاصل ہویا. گرامی قدر حضرات, میں آج اس ماں دا تھوڑا تذکرہ چھیڑے لگا جدہ نا آمنہ. آمنہ دا معنی امن والی, آمنہ دا معنی ایمان والی, تے آمنہ دا معنی امانت والی. تے جدہ نا ایمان والی ہوئے وہ دے ایمان تے شک کیویں کیتا جا سکتا ہے. النبی الامی, اللہ نے فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے. ایک دن نا سرکار دا خون مبارک نکلیا, صحابہ نے حضور دا خون مبارک کٹھا کر لیا. حضور نے ایک صحابی نو بلایا, فرمایا میرا خون لے جا تے کسی ایسی جگہ رکھ کے آج تھے کسی دن نظر نہ پوے. اس صحابی جدو نبی پاک دا خون دا برتن لے کے جا رہے خیال آیا کتھے رکھا, ایڈی تے پاک جگہ کوئی نہیں جتھے میں نبی دا خون مبارک رکھ کے آواں. صحابی رسول ارد گرد دیکھیا کوئی جگہ نہ ملی تے اپنی گردن جھکا کے اپنے دل وال جھاتی ماری تے فرماتے نے او عشق دیا مفتیا دس کو فتوی دے یار دا خون کتھے رکھ کے آواں. عشق دے مفتی جڑا فتوی دیتا. نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم جو صحابی نے نبی پاک دے خون والا پیالہ لگایا لبا دے نال تے پی گئے نبی دا خون. شریعت وچ خون پینا جائز نہیں پر پی گئے. تائیوں بابا بلے شاہ فرما دے نے عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا. اے جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا. جڑے بلے صحابی نبی پاک دا خون پی کے آ گئے, نبی پاک وے کے فرماتے نے کتھے رکھ کے آیا ہے. عرض کی تھی کملی والے اوتھے رکھ کے آیا کسے دن نظر نہیں پوے گی. نبی پاک نے فرمایا مجھے پتہ تو میرا خون پی آیا ہے. عرض کی تھی کملی والے کتھے رکھ دا, ایڈی پاک جگہ کوئی نہیں ملی. نبی پاک نے فرمایا صحابہ کسے نے دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا ہے, اے میرے صحابی مالک بن سنان ویکھ لو. فرمایا دیاں رگاں چ میرا خون آ گیا ہے, جدیاں رگاں چ نبی دا خون آ جائے او دیتے دوزخ دی اگ حرام ہو جاندی ہیں. نوجوانوں ماپیاں دی کی شان ہوے گی جنہ دا خون محمد دیاں رگاں وچ دوڑدا رہیا, جدے وچ نبی دا
خون آ جائے او جنتی تے جدا خون نبی چوے او ماں پیاں دی کی شان علماء تشریف فرمانے بچہ 2 سال قرآن مجید حفظ کر لوے بڑا کند دماغ بچہ ہوئے تے 3 سال قرآن مجید حفظ کر لیندے بڑا بیدار مغز بچہ ہوئے تے سال قرآن مجید حفظ کر لیندے نبی پاک نے فرمایا کہ حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ قیامت نو انج دے نور دے تاج پاوے گا کہ نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرماوے گا گروہ انبیاء نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے پنجابی بیٹھے ہو سارے میں پنجابی دا جملہ عرض کر رہے ہیں یار ساڈا بچہ 3 سال جو قرآن حفظ کرے تے رب سانو تے نور دے تاج پاوے او ماں تے باپ نو قیامت نو رب کیڑیاں شانہ دے گا جنہ دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہا ہے جنہ دے پتر تے لالو تے 23 سال قرآن سینے تے نازل ہوئے اللہ اس ماں اس باپ نو قیامت نو کیڑیاں شانہ دے گا بھائی قبر چ 3 سوال ہونے نا میں تھوڑی جی حضور دی ماں دی عظمت بیان کر کے پھر تانوں میلاد سنانا ہے بزرگ منو کہہ رہے سانا جب منو نبی پاک دا بچپن سنایا جے میں انشاءاللہ حضور دا میلاد بچپن سنانا تو انو قبر چ 3 سوال لے دنیا دا کویسچن پیپر ہوندا سی نا سکول وچ تے تے لکھیا ہوندا سی پہلا سوال لازمی باقی میں سے 4 کر لے قبر وچ آخری سوال لازمی 2 سوال جواب دے بھی دے تے جان نہیں چھوڑ دی جب تک تیسرے دن نہ دے 2 سوال کی نے مر ربک تیرا رب کیڑا پھر آگیا سوال تیرا دین کیڑا ما دینو جان نہیں چھوٹی تیسرا سوال آگیا جڑا لازمی ہے ما کنتا تقول فی حق حاضر رجل جڑا کملی والا سامنے کھلوتا ہے دے بارے تیرا کی خیال ہے کی کہندا سے تے جے آکھے میں اپنے ورگے کہندا رہا تے تانوں پتہ ہے فرشتہ دا کی حال کرنا ہے تے جے آکھے حضور رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے ایمان والے تے کہنا یا اللہ شکر موت آئیے میں قبر چاہیا حضور دی زیارت کرنے واسطے پتہ چلے آکے قبر چ جدو کہنا نا میں کملی والے دا غلام ہاں پھر قبر چ جنت دی کھڑکی کھل جانی ہے نوجوان جدو حشر دا میدان آوے گا اللہ نے مینوں تانوں پوچھنا تو سو کون ہو اسی آکھاں گے یا اللہ کملی والے دے غلام اللہ نے فرمایا جنت دے دروازے کھول دیو جڑے نبی دے غلام نے جڑے جنت دے دروازے چ دل کرے گزر جاؤ نوجوانوں جنت کیسا ویلا ہوے گا محشر دا میدان ہوے گا سیدہ آمینہ حوراں تے چرمٹی ہون گیاں اللہ فرمائے گا کون سیدہ آمینہ کہن گیاں وے محشر دے مالکا سارے جدے غلام نے میں اودی ماں سارے جدے غلام نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سارے زندہ یہ تو انہوں پتا ہے ویسے میں چھپ کر کے مجمع نو بیان نہیں دیندہ میں روزانہ لکھاں دے اجتماع تقریر کرنے والا بندہ آج میں ننکھانا صاحب جانا ہے تے راتی میں 2 تقریر کیتی ہیں سفر میرے روزانہ بڑے لمبے ہوندے نے کئی راتاں دا جگ راتا تے مگر میں سبحان اللہ تو بغیر تقریر کدے کیتی نہیں تے یہ میں تھوڑا جنا لحاظ جا پیا کرنا تے تہاڈی مہربانی آپ ہی بولو سبحان اللہ جیڑا بولدا نال ہاتھ چوک کے بولے مینوں پتہ لگے کیڑا پیا بولدا پیا ہاتھ چکنا بھی ہر بندے دے نصیب وچ تے نہ بولنا ہی نصیب وچ ہوندا ہے سیانے کہندے نے بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے ہر لہر جو سبحان اللہ دی آواز نکل دی ہے جڑی کلونی ہے بھی یاد رکھے نا حضور دا میلاد ہویا سی تے سنی سبحان اللہ کہہ کے گئے سان انج اچھا اپنی حق نہ تے اپنی مرضی نہ بولو سبحان اللہ جدا کھائیے اودا جدی امی نے بچپن تو دسے نا پترہ تو ساری زندگی پلے ہی مصطفیٰ دے لنگر تھے او بولے سبحان اللہ گرامی قدر حضرات معاشر دے میدان تے سارے کہنا اسی نبی دے غلام تے بخشے جانا او دی کی شان ہوئے کہ جڑی معاشر دے میدان چاکھے گی ربا سارے جدے غلام نے نا میں او دی ماں ہاں میں محمد عربی دی ماں ہاں
اس ماں دی کی شان ہوئے گی یارو ماں جنہوں ساری زندگی کملی والے یاد کر کے روندے رہے ایک دن نا نبی پاک نماز پڑھائی عشاء دی تے صحابہ با رخ انور کیتا حضور دیاں اکھاں چ چھم چھم اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح دے دانے گردن نا انج حضور دے اتھرو پہ گردن صحابہ نو خیال آیا کملی والے تو کیوں روے عرض کیتی یا رسول اللہ کیوں پہ روندے ہو سرکار نے فرمایا میں کوئی کم نہیں یا رسول اللہ روندے کیوں کالیں دے والی نے فرمایا مینوں میری ماں دی یاد پئی ہوندی اج مینوں ماں دی یاد آ رہی ماواں باولے بھائی ماں باولے اے ماواں دے کولے سا فریاد لے جاندے پر مویاں ماں والے رو رو آپے چپ کر جاندے نبی کریم نے فرمایا صحابہ بنو میری ماں دی یاد آ رہی فرمایا میرا جی کر دے کاش جے میری ماں آمینہ زندہ ہوے میرے حجرے سے میری ماں بیٹھی ہوے میں ایتھے عشاء دی نماز پڑھدا ہاں اچانک میری ماں دی آواز آوے تے میرے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد جی کر دے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں پر کتھوں لے کے آواں جو آواز جڑی محمد بیٹا کہہ کے مینوں بلاوے اے ماواں باج محمد بخشاؤ اے مک جاندا جے میں لاؤ نوجوانوں کملی والے دیو ماں جنہوں سرکار دو عالم دی ماں بنند شرف حاصل ہویا ماما تے ساریاں دیاں عظمت والیاں دیاں نے نوجوانوں جے تواڈی تے میری ماں دے قدماں تھلے جنت ہے او دی کی شان سناواں جنہوں محمد عربی دی ماں بنند شرف حاصل ہویا نوجوانوں جنہوں فرشتے بھی مبارکہ دینے ہوندے نے جنہوں آگے انبیاء بھی مبارکہ دینے ہوندے نے سیدہ آمینہ فرماندیاں نے جدو کملی والا میرے شکم دے اندر آیا ہر مہینے میں کوئی نہ کوئی نبی مبارکہ دینے ہوتا رہا نوجوانوں ماں جنہوں نبی بھی مبارکہ دینے ہوں سیدہ آمینہ فرما دیا نے میں کدے کدے کلی جو گزر دی سامنے جانوران دا اجڑے ہونا میرے والا بیک جانوران پھٹ کے رستہ بنا دینا فرما دیا میں بیکھنا جیڑا جانور رستہ نہیں بنا گا دوسرے جانوروں تھکا مار کے کہندے نے ہٹ جائے نو راہ دے دے محمد ماں پئی ہوندی جڑی ماں دا فرشتے بھی ادب کرن تے جانور بھی ادب کرن سیدہ آمینہ فرما دیا میں پتھراں کو گزر دی سا تے میں نے پتھرہ جو آواز ہوندی سی السلام علیکی یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے پتھر کرن ادب جانور کرن ادب فرشتے کرن اس ماں دا ادب کملی والا کرے اس ماں دا حیا اس ماں دی فضیلتہ میں کی بیان کرن جنہوں نبی ملن واسطے ہوندے رہے گرامی قدر حضرات سیدہ آمینہ جدو پیدا ہوئیاں نا تے آپ دے بچپن دا واقعہ میں پچھلے سال بھی سنایا سی چونکہ ملا دینا میں نہ سناوا تے گزارا نہیں ہونا حضرت آمینہ دا بچپن سی مدینہ طیبہ ایک عورت آندی ہے جدا نام ہے سودہ بنت زہرہ اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن کہندہ عورت سی یعنی کہ ایک کہانت کر دی سی نجومی کہہ لو اج دے دور دے لفاظ کہ ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی سی جدو کدے سودا بنت زہرہ نے مدینے آنا تے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو جانا سودا بنت زہرہ نے لوگاں دے بچے دی ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دسنا اس عورت دے بارے کتاب بچاندا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے نو ویکھیا بھی نہیں سی بلکہ اپنے غلام نو کہا کہ نو زندہ ہی دفن کر کے آ او غلام جدو دفن کرن لگا تے کہندا مینوں غیب تو آواز آئی کہ نہ ماری او دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نہ ماری تیرے کولوں نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لواں گے او غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے انہیں
انہوں پال کے جوان کیتا، اے بچی جوان ہو کے بڑی بڑی کاہنہ بنی، عالمہ بنی، بہت بڑی فاضلہ عورت بنی، بہت بڑی کاہنہ، ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دس دی۔ نوجوان ایک دن سیدہ آمینہ بچیاں چپیاں کھیل دیاں نے، اچانک علی جی شور مچے، سودا ملتے زارہ آئی ہے، لوگ اپنے بچے لے کے کداراں سے کھڑے ہو گئے، سیدہ آمینہ بھی کدار دے اندر کھڑیاں ہو گئی، جڑ بلے سیدہ آمینہ دیواری آئی، ہاتھ دیاں لکیراں وے کے کہن لگی لوگوں بچی کون ہے؟ لوگوں نے آکھا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے، کہن لگی ہادی النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم آخدہ ہے، یہ بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی؟ سیدہ آمینہ دے بچپن چی لوگ نعرہ بیٹھے کہتے تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیداری، سیدی مرشدی، یہ تھے انہیں بولنا جنہوں اپنی امین الپیار ہے، اوچا بولے سیدی سبحان اللہ۔ مرشدی، سیدہ آمینہ سرکار کی آمد، آقا کے میلاد والے ہیں، ہاتھ اٹھا کے کہیں سرکار کی آمد، سونے کی آمد، سچے کی آمد، اچھے کی آمد، مکی کی آمد، نعرہ رسال۔ سیدہ آمینہ دے بچپن چی وے کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بڑھیں گی۔ واہ، ایک دن سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ جب جوان ہوئی ہے نا تے حضور دے ابو جی بھی جوان ہو گئے مکے دے اندر۔ حضور دے والد کی نامی حضرت عبداللہ سونے بڑے سن، حسین بڑے سن، سونا کیوں نہ ہوئے جدے متھے کملی والد دا نور چمکدا ہوئے، وہ کنہ کو سونا ہوئے گا۔ حضرت عبداللہ جوان ہوئے نا، امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دے اور دیگر سیرت نگارہ بھی لکھا کہ حضور دے دادا جی فرما دے کہ رات میں خواب اچنا ایک بڑے اچھے لمبے قدہ بابا ویکھیا تے بابا کہہ لگا عبدالمطلب جدو صبح جاگ جاوے نا اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاتے ہوتے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے، او دن اپنے پتر دا رشتہ طے کر کے آ یار کسے دا رشتہ پیڑ دا کمی کراوے، کسے دا رشتہ چودھری کرا دے وے، کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے۔ جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام بنی اسرائیل چا 70,000 نبی آئے، سارے حضرت ابراہیم دی اولاد چو آئے، 70,000 نبیاں دا دادا آپ رشتہ لے کے آئے۔ حضور دے دادا جان صبح اٹھے نا اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے ٹوڑے ٹوڑے مدینے آگے آکے نا تے حضرت وہب بن عبد مناف نبی پاک دے نانا جی دا دروازہ کھٹکایا۔ نبی کریم دے نانا جی نے بڑی آؤ پکت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی۔ آج میرے گھر مکے دے سردار آئے نے، قریش دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، ادھی رات ویلے جڑے ویلے مکی دے مدنی کٹھے بہ گئے۔ حضور دے نانا جی فرمان لگے لج پالا کدھر آئے ہو؟ حضور دے دادا جی فرمان لگے آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین آیا۔ حضور دے نانا جی کہن لگے سونے آمینہ آج بھی تواڈی کل بھی تواڈی۔ نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا، لوگ منڈے دا کاروبار پوچھ دے نے، برادری پوچھ دے نے، نوجوان دا کردار پوچھ دے نے، تو پوچھیا بھی کچھ نے رشتہ بھی دے دیتا۔ نبی کریم دے نانا جی فرما دے نے لج پالا میں کیوں نہ رشتہ دیواں جڑے بابا جی خواب وچ تانوں ملے نے، 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملے۔ دیکھو سے شادی دا انتظام ہو رہا، ادھر بھی پیغام دیتے جا رہے تھے ادھر بھی پیغام دیتے جا رہے۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دوواں گھر رشتہ لے کے گئے، گرامی قدر رشتہ طے ہو گیا، اسی مجلس وچ بیٹھے ہاں، وقت دے رواج دے مطابق نکاح بھی پڑھ دیتا گیا۔ وہ کیسی برات ہوئے گی جڑی برات دا دلہا عبداللہ تے دلہن آمنہ ہوئے، فرشتے براتی تے بن کے آئے ہون گے نا۔ 3 دن دے بعد جدو قافلہ مکے وال ٹریا تے سید آمنہ دلہن بن کے مکے آ گئی۔ آپ فرما دیا میں ناز کراں کہ کائنات دا سب تو حسین ترین نوجوان
عبداللہ اللہ نے میرے نصیب وچ لکھیا سی تے حضرت عبداللہ فرماندے نے میں ناز کراں کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے حصے چ رکھی سی. ایڈے سونے سن حضرت عبداللہ کہ امام جلال الدین سیوطی فرماتے نے 400 عورتاں مر گئیں اس دن جس دن حضرت عبداللہ دی شادی ہوئی سی. یار میں آسان کر کے عرض کراں حضرت یوسف دا حسن وے کہ مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں تے جدے پیچھے مصر دیاں عورتاں انگلیاں کٹن او سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 400 مر جان او کنا کو سونا ہوئے گا. سرکار دے ابو جی کنے کو سونے ہو مڑ گئے. شادی ہو گئی, نکاح نو 3 مہینے گزر گئے. حضرت عبداللہ ملک شام وال تجارت لے جا رہے. رستے چ مدینہ طیبہ آیا تے مدینہ طیبہ پہنچ کے خیال آیا کہ میرے سسرال بھی نے تے نانکے بھی نے تے ہووے نا تے میں تھوڑے دن رک نہ جاواں. آپ مدینے رک گئے, قافلہ چلا گیا ملک شام. جس طرح ساڈے اللہ تعالیٰ سارے نے محفوظ رکھے اج کل کرونا دی وبا آئی نا, اس طرح انہاں دناں چ مدینہ طیبہ تے گرد و نواح چ بخار دی وبا آئی سی. لوگاں نوں بخار بڑا ہو رہا. حضرت عبداللہ مدینہ طیبہ رکے تے آپ نوں شدید بخار ہو گیا. اسے بخار دی حالت وچ آپ مدینے فوت ہو گئے. نانکے تے سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا. ادھر سیدہ آمنہ مکے انتظار پہ کر دیا. ایک دن نبی کریم دے دادا جی روندے گھر آئے, آکے تے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرما دینے بیٹی آمنہ صبر کری. سیدہ آمنہ فرما دیا میں نے لگے جو میرا کلیجہ منہ نو آ رہے. عرض کر دیا بابا کادا صبر کرا. آپ نے فرمایا بیٹی آمنہ جی دیاں اڑی کن کرنی ہونے ہونا کوئی نہیں. ساڈا عبداللہ دنیا تو جدائیاں دے گیا. سیدہ آمنہ دے دل دی دنیا اجڑ گئی. خش کھا کے زمین تے ڈگ پئیاں. نوجوانوں نے دن بھی روندیاں رات بھی روندیاں ٹر گئے نے. اے دلدار دلاں دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرا. سیدہ آمنہ روندیاں نالے آبازاں مار دیاں نے بے عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں. نوجوانوں سیدہ آمنہ تے عبداللہ دیاں جدائیاں ہو گئیاں. میاں صاحب فرماندے نے دنیا ڈاڈی کہ اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے اونا جیوں دے تے نہ مر دے. سیدہ آمنہ فرما دیاں ان میں دنے بھی رونی ہے رات بھی رونی آؤ. ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آؤ. ادھی رات ویلے روندیاں کعبے چے آ گئے. کعبے دے پردے پھڑ کے عرض کر دینے یا اللہ میرے 10 پتراں جو لاڈلا عبداللہ ٹر گیا ہے میں تے بڑیرا ہو گیا صبر کر جاواں گا. یا اللہ آمنہ جوان روندی ویکھی نہیں جاندی. آمنہ نے کہ پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤن میرے دل نو بھی سکون آ جائے. کعبے کی آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے. اساں آمنہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے. آمنہ نو رحمت للعالمین دینا ہے. آمنہ نو پتر دینا جڑا 2 جہان دا سکون ہوئے گا. ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سی تے سیدہ آمنہ فرما دیاں ادھی رات ویلے روندی میری آنکھ لگ گئی. ایک اچھے لمبے قد بابا میرے خواب وچ آیا تے بابا آ کے خواب وچ کہنے لگا آمنہ بیٹی رویا نہ کر.
دکھیے دی گل دکھی آئی جانے سیدہ آمنہ رو کے فرما دیا بابا میں کھیں میں نہ رواں میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹا میں تینوں مبارک دینا ہے فرما دیا جدے سیر دا سائیں ٹر جاوے انہوں کہا دیا مبارک بابا کہنے لگا بیٹی میں تینوں مبارک دینا ہے تو محمد دی ماں بڑھن والی ہے سیدہ آمنہ فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا لوگ منوں آدم کہن دینا حضرت بابا آدم علیہ السلام مبارک دینا ہے سیدہ آمنہ فرما دیا صبح میری آنکھ کھلی تے میرے دل دی دنیا ہی بدلی رات ستی شان تے دل چو دکھاں دے پہاڑ سویرے اٹھی تے دل چو خوشیاں دے پہاڑ آپ فرما دیا میں بڑا جی منظر پہ ویکھنی ہوں میں اپنے بیڑے چی چلنی ہوں جڑا پتھر میرے قدموں دے تھلے آدھا ہے فرما دیا میں نو چبدا ہی نہیں میں قدم رکھنی ہوں پتھر پگل کے منہ میں بن جاندہ ہے فرما دیا میں حیران ہو کے کہن لگی ہے جب پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے ہاں سونا یا لین دے پڑیاں پڑیاں پگل جانا نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولے نعرہ رسالت نعرہ رسالت پہ کہندے پتھر بول بول اج آیا مدنی ڈول ڈول تسانگے دکھڑے پھول پھول کر آمنہ بی بی جایا ہے جدے ویڑے کملی والا آیا ہے انہیں ہاتھ اٹھا کے کہنا ہے اج کملی والا ماشاءاللہ ماشاءاللہ بڑے بڑے پگل جان گئے پھر بڑے بڑے پگل گئے بڑے بڑے پگل گئے ابو جہل نال وڈا تے پتھر ہی کوئی نہیں ثم قصد قلوبکم من بعد ذلك فهي كالحجارۃ او اشد قسوہ اللہ فرماندا کچھ دل ہوندے نے پتھراں نال بھی سخت اے او دل سی پتھر ابو جہل دا پگلدا ہی نہیں پر پگل گیا ایک دن کعبے دے سامنے نے کنواں کھودیا کہ محمد وچ ڈگن تے میں پتھر مار کے کام ہی مکا دے پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی ہو حرکت پہ خندہ زن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا 8ویں دن ابو جہل کھوچ آپ ڈگ پہ برادری کٹن واسطے کٹھی ہوئی نا کہ او انج کر کے ہاتھ نیما کر دینے جنہ ہاتھ نیما کر دینے انہاں کھو بھی نیما ہو جاندہ ہے ایک چودری بول کے کہنے لگا مڈیو رسا لے آؤ انہاں لمبا جا رسا لے آندہ جتنا لمبا رسا سی نا کھو بھی انہاں ہی گہرا ہو گیا ایک چودری کہنے لگا رسا اور لے آؤ تے ابو جہل نیچے تو بول کے کہنے لگا نہ لے آیا جائے کہنے لگا رسا لمبا لے آؤ تے جتے کھو اور گہرا ہو گیا تے میں زمین دی پتالے چی نہ ٹر جاما تے چودری کہنے لگے چودری صاحب پھر کیویں کڑی گئے ہے پتھر پر پگل گیا کہنے لگا جب منو کٹنا ہے تے جاؤ کہ محمد نو بلا کے لے آؤ برادری حضور دی بارگاہ چاہیے میں تیری رحمت تو صدقے کملی والے نال ٹر پہ کنویں دے کنارے جا کے نا اے اس طرح ہاتھ کر کے ہاتھ نیما کیتا تے میرے کملی والے ابو جہل نے چک کے باہر کڈیا علامہ جلال الدین سیوطی یہ تھے بڑی محبت دی بات لکھ دینے آپ فرما دینے کملی والے دے غلامہ تو مقدرہ تے ناز نہیں کردا جیڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیتا غلامہ نو دوزخ چکدو رہن دے لگا ہے وہ کو غلامہ نو دوزخ چی رہن دے گا یہ اجازت دے با تے میں تانوں حضرت پیر باہو دا ایک دربار دا پھیرا نہ لگوا کے لے آواں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تھی ہاتھ بھی نہیں چکنا کدھر کوئی شہید ہی نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ یار ہور اچھا بولو سبحان اللہ ساڑی سنیاں دیا ہوئی تے پہچانے کہ حضور دا نام ہے تے اسی چپ رہ سکتے ہی نہیں کوئی آجے ابو جہل نے جدو حضور نے کینکریاں مٹھی جلے آ کے پوچھا اے جے نبی ہے تے دس میری مٹھی جے کی ہے حضور مسکرا کے فرمان لگے ایک آدھی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چکی ہے تے کہنے لگا نبوت کی ہوندی ہے فرمایا نبوت ہے اے نا جو مٹھی ویچے او دسے میں کھونا تے ابو جہل کہنے لگا جو مٹھی چے تے بول دا ہی نہیں فرمایا پھر اج پہ بول دا ہی تے ابو جہل کہتا ہے جدو مٹھی لائی نا مکان دے نال تے میں حیران رہ گیا ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے تے ابو جہل نو پیاں پوچھ دیاں نے ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہے
تینوں کملی والے دی سمجھ نہیں آ رہی، پڑھے لکھے ہو، آؤ تصور ہے جا کے انہاں کنکریوں نے پوچھ کے تے آئیے، پتھرو تسی تے کدے بولے ہی نہیں، تہاڈی تے برادری نہیں بول دی تے تسی کیوں بولے؟ تے پتھر کہن گے اونج نہیں اسی بول دے، پر جدو محمد دی عزت دی گل آ جائے جڑا ایتھے نہ بولے او کو غیرت مند تے نہیں نہ ہوندا، جڑا کملی والے دی عزت واری بھی نہ بولے تے سننی تو ہوندا ہی غیرت مند۔ اس واسطے میں بار بار کہہ رہا ہوں حضور دی عظمت تے بولو سبحان اللہ، ہور اونچا بولو سبحان اللہ۔ آرے باندے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی کہنا بھارا نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیدہ سارا میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا۔ میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ مقدرہ تے ناز نہ کری ایڈا لجپال نبی ملیا، ایڈا لجپال۔ میں اس پینڈے پہ گیا تو میں نے وقت درکار ہے مموڑ واپس آ جاواں، پتھر سلامیاں دے رہے گرامی قدر حضرات، تے پتھر کہندے نے آمینہ بڑے بڑے پگل جان گے۔ سیدہ آمینہ فرما دیا ہون تے وقت ہی عجیب آ گیا، میں بڑے عجیب منظر دیکھن لگ پئی، فرما دیا رات نو لیٹنیاں تے کوئی نہ کوئی نبی خوابے چاہندا ہے۔ اج بعض لوگاں نے کتاباں چ بھی لکھا تے تقریراں چ بھی کہندے نے کہ نبی نو 40 سال نہیں سی پتا کہ میں نبی ہاں، 40 سال بعد وحی آئی تے پھر پتہ لگا میں نبی ہاں۔ اچھا پتھراں نو پتہ ہے نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتا میں نبی ہاں، عقل دا اندازہ کرو۔ پتھر نبی دے آؤں تو پہلے نبی دی ماں نو کہندے نے السلام علیکم یا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی سلام ہوئے، تے پتھرانوں پتہ ہے نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتا میں نبی ہوں۔ یاد رکھیو نبی آ کے نہیں بن دے، نبی بن کے آن دے، بہت بڑی بات، نبی آ کے نہیں بن دے، نبی بن کے آن دے۔ اللہ نے عالم ارواح سے جدو نبیاں دیا روحاں نو کٹھا کیتا سی نا تے اللہ فرمایا سی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اللہ نے نبیاں کو وعدہ لیا، پتہ لگ گیا نبی عالم ارواح بھی نبی ہوندا ہے۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ، بات تھوڑی گہری کر گیا مگر میں چونکہ عقیدے دی میں اس واسطے گزردہ کر گیا، نبی عالم ارواح بھی نبی ہوندا ہے، نبی ماں دے شکم چ بھی نبی ہوندا ہے، نبی ماں دی گودی چ بھی نبی، نبی پنگوڑے چ بھی نبی ہوندا ہے، نبی جوانی چ بھی تے مکے بھی تے مدینے بھی تے قبر چ بھی نبی ہوندا ہے۔ نبی ریٹائر نہیں ہوندے، نبی ہر ویلے نبی ہوندے نے، ہر موقع تے نبی ہوندے نے، یاد رکھیے گا، نہیں تے قرآن دی ایک دلیل دے دے ماں گزردہ۔ حضرت عیسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے تھے، ماں مریم جدو وادی چلے کے آئی تھے، چودھری پوچھتے نے مریم میں بچہ کون ہے؟ فرمایا میرا پتر ہے۔ کہنے لگے تیری تے شادی نہیں ہوئی تو پتر کتوں آ گیا؟ اللہ فرمایا مریم تو بولنا نہیں، چپ۔ مریم رو کے آسمان بل بے کیا لوگ میں نے پہ مار دینے تے بولنا بھی نہیں۔ اللہ فرمایا تو نہیں بولنا، تیرا پتر بولے گا۔ اللہ فرمایا تو پتر والی اشارہ کر، لوگ حیران 3 دن دا بچہ تے بولے گا کہ میں 3 دن دا بچہ۔ قرآن مجید جلال نے ارشاد فرمایا فاشارت الی، اللہ نے فرمایا جڑ ویلے مریم نے اپنے پتر والی اشارہ کیتا تے حضرت عیسیٰ اپنی امی دی گودی چ بول پئے، آپ نے فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، آپ نے فرمایا میری ماں نو گل نہ کرے، آج میں نبی بن کے آیا، نبی بن کے آیا۔ عیسیٰ نے میرے نبی پیچھے نماز پڑھی ہے تے جدا مقتدی ماں دی گودی چ نبی ہے، جیڑا مصلی تے کھلوتا ہے او کدوں دا نبی ہوے؟ بھائی عیسیٰ کملی والے دے مقتدی ہو کے فرمارے وجعلنی نبی، میں نبی بن کے آیا۔ تے جڑا امام ہے، مٹھی جی گل سنا، میں جبریل آئے ایک دن میرے نبی دی بارگاہ تے عرض کر دینے جی تسی بڑے ہو کہ میں بڑا؟
صحابہ دا عشق کیسا سی؟ حضور دے چاچا حضرت عباس نو کسی نے پوچھا کہ تسی تے حضور ویکھن چ تے اکو جڑے لگ دے ہو تے اونج نبی دے چاچے ہو تے تسی وڈے ہو کہ حضور وڈے نے؟ حضرت عباس رضی اللہ تعالیٰ حضور دے چاچے دی نے ادب بھی رکھ لے تے جواب بھی دے دیتا، فرماتے نے پیدا میں پہلے ہویا سا پر وڈے تے کملی والے نے نا، پیدا میں پہلے ہویا سا پر وڈا تے کملی والا ہی ہے نا، کملی والے نہ وڈا تے رب دوجا بنائے کوئی نہیں نا۔ جبریل آ کے پوچھتا جی میں وڈا کے تسی وڈے ہو؟ حضور فرمایا پہلے تسی دسو نا تسی کدوں دے ہو؟ جبریل عرض کیتی کملی والا کی دساں جدوں میں ہویا سا ادوں تے نہ دن سی تے نہ رات سی نہ سال سی تے نہ مہینے تے نہ صدیاں تے میں کی دساں میں کدوں دا؟ حضور فرمایا کوئی تے دسو نا۔ تے جبریل عرض کرتے نے کملی والا دنیا بنن تو پہلے وہ جڑے اللہ دے عرش تے پردے لٹکدے نے نا انہاں پردیاں چوں جڑا چوتھا حجاب تے پردہ ہے اوتھے ایک ستارہ طلوع ہوندا سی، او ستارہ 70,000 سال دے بعد ایک باری طلوع ہوندا سی۔ تے جبریل بڑے ناز نہ کہندا میں انہوں 72,000 باری ویکھیا ہے۔ پڑھے لکھے نوجوانوں 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی ہے۔ جبریل عرض کی تھی ہن عمر دا صاحب آپ پہ لا لو۔ سرکار مسکرا کے فرمایا جبریل جی اس ستارہ وکھاواں تے پہچان جائے گا؟ عرض کی تھی سونیا 2 باری بندہ ویکھیا ہوئے بولدا نہیں تے میں تا 72,000 باری ویکھیا ہے، پہلی نظر جی پہچان جاواں گا۔ حدیث پاک جاؤں میرے نبی نے اپنی پیشانی بھی ماما ہٹایا، جبریل بے کے حیران رہ گئے، او ستارہ میرے نبی دے متھے چ پیا چمکدا ہے۔ حضور نے فرمایا جبریل بولے کھجنا رہ جائیں، فرمایا با عزت ربی انا ذالک الکوكب، فرمایا جبریل میں نے اپنے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ تو ویکھدا رہے ہیں او تارے دا نام محمد ہے۔ فرمایا جبریل میں کوئی اجداں نہیں، فرمایا کنت نبی بعد بین الماء والدین، فرمایا یاد رکھی آدم اجے گارے وچ سی محمد ادوں وی تارے وچ سی۔ نعرہ تکبیر، ہاتھ اٹھا کے بول نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ فرمایا میں کوئی اجدا ہاں؟ فرمایا آدم نو بنا لیا جے فرشتہ جدوں مٹی گوئی سی نا تے اجے روح بھی نہیں ڈالی جسم نہیں بنیا، فرمایا جے مٹی گوئی میں ادوں بھی نبی سا۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ لوگ کہندے نے 40 سال پتہ نہیں سی نبیاں، او جھلے آئے تے نبی پاک فرما رہے نے آدم اجے گارے وچ سی تے محمد ادوں بھی تارے وچ سی۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار دا بھی ایک چکر لگوا لیا ہاں، اے دا ہی ترجمہ میاں صاحب نے فرمایا، فرماتے نے میں دسنا میرا نبی کدوں دا ہے تے آر بے گڑی رحمت اللہ علیہ فرماتے نے نور نبی دا، نور نبی دا اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دوئے پاسے او آپے مل کھلویا هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم، اول آخر دوئے پاسے او آپے مل کھلویا۔ شب معراج آئی نا کہ جدو تانوں یاد ہے نا جبریل سدرۃ رک گئے تے میرے نبی گزر گئے، جدو نبی پاک گزرے تے جبریل پیچھو آواز دے کے آکھا ہے کملی والے ذرا گل سنے آجے۔ حضور موڑ کے فرمایا جی، تے جبریل کہندا ہے کلے لگے جاؤ گے؟ تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے۔ یہ میرے پنڈ دے رہنے جی بہت اس واسطے میرے ادھار بھی چلتا ہے لنگوٹی نے جی۔ جبریل اللہ زندہ باد، زندہ باد، زندہ باد، ماشاءاللہ جی ماشاءاللہ۔
جبریل کہنے لگے جاؤ گے؟ حضور فرمایا جی میں لگا جاؤں گا۔ حج دو ہی قدم اٹھائے تو جبریل پھر آواز دے کے عرض کی تھی کملی والیا، فرمایا جی لگے جاؤ گے؟ فرمایا لگا جا۔ دو ہی قدم اٹھائے جبریل، تیسری باری آواز دیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی مڑ کے فرمایا جی جبریل، عرض کی تھی لگے جاؤ گے؟ حضور مڑ کے واپس آگے۔ حضور نے فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے؟ عرض کی تھی تیرے زلفان دے کڑلان دی قسم ہے، 5 ارب تے 4 کروڑ سال ہو گئے میں نے بنیا تے جدو دا بنیا اتھے واسنا اے سدرۃ المنتہا تے تیری زلفان دے پیچھو تاب دی قسم ہے ایدو اگلیاں راواں دا تے منوں نہیں پتا تے توانوں تے مکے تو میں جگا کے لے آیا ہوں۔ اس واسطے پوچھنا ایدو اگلیاں راواں دا تے منوں نہیں پتا تے تسی کیویں جاؤ گے؟ اولاد والی نے فرمایا جبریل میں لگا جاواں گا۔ عرض کی تھی کملی والیا راہ نواں ہوئے پوچھنا بھی پہ جاندا ہے، عرض کی تھی کملی والیا نواں رستہ ہوئے بندہ بھول بھی جاندا ہے، پہلی بار آئے ہو اس واسطے پوچھنا کہ تیرا دسن والا بھی کوئی نہیں۔ حضور نے فرمایا جبریل میں لگا جاواں گا۔ فرمایا راواں میرے لیے نویاں کوئی نہیں، یہ سارا کچھ تے میرے سامنے بنیا۔ تو نبی و آدم بین الروح والجسد، فرمایا میں تے ادو بھی نبی سا جد روح تے جسم دے درمیان سنا جے آدم، فرمایا جے تے کائنات بنی نہیں سی میں تے ادو بھی موجود سا، یہ سارا کچھ میرے سامنے بنیا۔ میرا نبی ادو دا نبی ہے، میرا نبی کائنات تو پہلے وے۔ بھئیہ تسی مکان بنا دے ہو تے پہلے کی لے آندے ہو اٹھاں بجری ریت یعنی میٹیریل، پھر مکان بن دے۔ تے جدو میرے نبی بنے ادو تے جے مٹی ہے ہی نہیں سی، ادو تے زمین جو بنی نہیں، پتہ لگا ہے بشر نہیں، کیونکہ بشر مٹی نہ بن دے۔ میرا نبی نور ہے بھائی، نور ہے نا، میٹیریل پہلے ہوئے تے پھر بندہ نا، ادو تے جے مٹی دا میٹیریل ہی نہیں سی۔ جدو کملی والے بنے آدم تے بہت دیر بعد اچ بنے، میں ایدے تے بحث کراں وقت درکارے آؤ مڑ واپس آواں۔ شادی ہو گئی، سیدہ آمینہ آ گئی مکے، آپ ارشاد فرما دیا ہن ویلا عجیب آ گیا، آپ فرما دیا 12 ربیع الاول دی رات ای سوموار دا دیہڑا، آپ فرما دیا میں گھر وچ کلی ساں، نبی پاک دے دادا جی پتراں نوں لے کے کعبے دی دیوار بنا رہی، میں نے ایج لگا بچے دی ولادت دا ویلا آ گیا ہے۔ میں رو کے عرض کی تھی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندا ہے کہ میری خدمت واسطے کوئی نہیں۔ فرما دیا میں رون لگی، میرے کمرے دی دیوار پھٹ گئی، 4 اونچے لمبے قدیاں عورتیں اندر آ گئیاں، سارے تو وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوا آئیاں، دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا، تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں، میں پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو، کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں ماں، محمدیاں دائیاں بن کے آئیاں، مصطفیٰ دیا دائیاں بن کے آئیاں۔ وہ جیڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماما ہوں، وہ 70,000 نبیاں دی دادی حضرت سارا آ جائے، اس ماں دی فضیلت عظمت نو پھر کون بیان کرے؟ سیدہ آمینہ فرما دیاں پھر خرج منی نور، میں نور نو جنم دیتا۔ اچھا جیڑے رب نے بھیجا وہ کہندہ قد جاکم من اللہ نور، جڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری، جنہیں جنم دیتا وہ کہندی خرج منی نور۔ بھائی سارے تے کہندے نور، جڑے موقع دے گواہو تے سارے کہندے منور ہے۔ میری کوئی نہ منے دا جاندا کوئی نہیں، کوئی تہاڈی نہ منے دا جاندا کچھ نہیں، پر جڑا کملی والے دی امی دی نہ منے دے پلے رہندا بھی کچھ نہیں۔ تے حضور دی امی فرما دیا میں نور نو جنم دیتا، نور نو جنم دیتا۔ آپ فرما دیا پھر اینا نور کہ آپ ارشاد فرما دیا دور دنیا تو اندھیرا ہو گیا، بھائی دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا۔ فرما دیا اینا سویرا آیا کہ بیٹھی میں مکے دے اندر من ملک شام دے محل نظری آ رہے ہیں، آ گیا سونا سویرا ہو گیا،
دی پھپھو حضرت صفیہ فرما دیاں نے اس ویلے سبب نال میں بھی آ گئی فرما دیاں میں ویکھیا کمرے چ دیوا پیا بلدا دیوے دی لو نظر ہی نہ آیا بے جدھر ویکھنیاں چانن محمد نظری آ رہا آ گیا سونا سویرا بھائی عباس نو میں مشورہ دے مانگا جے کوئی پوچھے نبی دا میلاد کیوں منانا ہے تے کوئی جواب نہیں پا سکے اجے آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا ہو گیا جبریل کعبے تے جھنڈا لگایا لوگ کہندے نے جڑیاں لگاونیاں کتھے لکھیاں نے جبریل جھنڈا لگا کے کہندا ہے آ گیا سونا سویرا ہو گیا سمندر دیاں مچھلیاں کے دوجی نو آخدیاں نے نی مبارک آوے آ گیا سونا سویرا ہو گیا ہم عائشہ فرما دی ایک دن میں بھی کپڑے سینی آؤ فرما دیا میرا دیوا بجھ گیا نہ دیوا بنا نہیں اٹھی سوئی گواچ گئی نہ سوئی پہ ڈھونڈنی تے آ گیا سونا سویرا ہو